رسالت، نعرہ حیدری۔ خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی۔ الحمدللہ سبحان اللہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ سبحان اللہ۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا سبحان اللہ۔ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دی اندر ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ، فرمایا بے شک او لوگ جڑے کہندے نے کہ ساڈا رب اللہ استقامو او دے تے پختہ رہندے نے، او دے تے مستقل مزاجی نال رہ کے اللہ دی طرف رجوع رکھ دے نے، ڈگمگاندے نہیں، تو پروردگار نے فرمایا کہ انہاں دی استقامت نو ویکھ کے تتنزل علیہم الملائکہ، پھر میں آسمانہ تو فرشتیاں دا نزول فرما دینا۔ سبحان اللہ۔
حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی ہوئے نے، اور صحابی بھی ایسے شان دے ہوئے نے کہ جنہاں نو ملائکہ غسل دے واسطے میدان احد وچ اٹھا کے لے گئے۔ حضرت سیدنا حنزلہ رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ طیب دے اندر اسی بیٹھ دے ساں، اور بیٹھ کے حضور علیہ الصلوۃ والسلام دے کولو ذکر سن دے ساں۔ کدی کدی تے کملی والے جنت دا ذکر فرما دے سن، اور جنت دیاں نعمتاں اور جنت دیاں عظمتاں اور جنت دے باغات اور انہاں دا تذکرہ حضور کر دے سن۔ کدی کدی حضور علیہ الصلوۃ والسلام تذکرہ جہنم کر دے سن، جہنمی لوگاں دیاں خوراکاں، جہنمی روزہ دے لوگاں دی سزاواں، یہ حضور علیہ الصلوۃ والسلام ذکر کر دے سن۔ حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے ایک دن آقا جدو تسی جنت اور دوزخ دا تذکرہ کر دے ہو تے اسی تواڈے کولو سماعت کر کے گھر جانے آنا تے بال بچے وچ اسی مل کل جانے ہاں، سانو وہ گل یاد نہیں رہندی، اور جس طرح تسی حکم کر دیو عمل کرن دا اس طرح اسی عمل نہیں کر سکتے۔ میری سرکار نے ارشاد فرمایا حنزلہ دھیان نال گل سن لو۔ جی آقا۔ فرمایا جس طرح میں تانوں دسنا اگر تسی اسی طرح ہی عمل کرو تے مدینے دے بازار وچ تسی چل دے ہو تے فرشتے تواڈے نال مصافحہ لین۔ فرمایا مدینہ طیبہ دے بازار اندر تسی چل دے ہو تے ملائکہ تواڈے نال مصافحہ کرن، اپنیاں چار پائیاں تے تسی کربٹاں بدل دے ہو، لیٹے ہو تے ملائکہ تواڈے نال مصافحہ کرن، ملائکہ تواڈے نال ملاقات کرن۔ حضرات محترم، میں اور تسی جتنی بھی حضور دی امت ہے، اعمال صالحہ تو بعد اسی دعا کرنے ہاں کہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے اللہ ساڈی دنیا دی بھی زندگی بہتر فرما اور آخرت دی بھی زندگی بہتر فرما۔ میرے کریم آقا نے فرمایا میرے غلاموں تسی تے اعمال صالحہ کرن دے بعد تسی اللہ دی بارگاہ وچ دعا کر دیو کہ یا اللہ سانو جنت عطا فرما۔ فرمایا کچھ تے لوگ او نے جڑے اعمال صالحہ کرن دے بعد اللہ دی بارگاہ وچوں جنت دی طلب کردے نے، لیکن کچھ ایسے مصطفیٰ دے امتی نے جنہاں نو جنت طلب کر دی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے کچھ ایسے امتی نے جنہاں نو جنت طلب کر دی ہے۔ ایمانداری نہ دسو حضور فرما رہے نے کہ میری امت دے وچ کچھ ایسے لوگ نے جنہاں نو جنت اللہ دی بارگاہ وچ عرض کر دی یا اللہ اے بندے مین دے دے۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ وانڈی کر دیو، وہ کیڑے بندے نے جنہاں نو جنت طلب کر دی ہے؟ میری سرکار نے فرمایا او میری امت دے وچ حضرت سلیمان فارسی ہے۔ فرمایا میری امت دے اندر حضرت سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ۔ آقا دوسرا کون ہے؟ فرمایا اس نو مولا علی کہندے نے۔ فرمایا اس نو مولا علی کہندے نے۔ عرض کیتی آقا تریجا کیڑا امتی ہے؟ فرمایا اس میرے امتی نو حضرت بلال حبشی کہندے نے۔ فرمایا میرے اس امتی نو حضرت بلال حبشی کہندے نے۔ آج میں تواڈے سامنے بلال حبشی بیان کرنا ہے، اور اے وہ وجود ہے کہ جنہوں حضور علیہ الصلوۃ والسلام دے لباں چوں یہ گل نکلی کہ میرا بلال او بلال ہے۔ سنو کچھ صحابہ دے وچ ایسے صحابی نے جنہاں نو مصطفیٰ نے انفرادی شان آپ دیتی ہے۔ مثلا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کعبے دے اندر کھڑا ہو کے بلال دا ہاتھ پھڑ کے
میرے مصطفیٰ نے فرمایا صحابہ جی آقا، فرمایا ناز وچ نہ رہنا، ساری دنیا محمد دے غلام ہون دا دعویٰ کر دیے، اج میں محمد بلال نو پھڑ کے کہنا بلال میرا غلام ہے، میرا غلام۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ سلطانیہ۔ حق باہو سچ باہو۔ فرمایا سارا جہان یہ دعویٰ کر دے کہ میں غلام مصطفیٰ دا، اور ساری دنیا اس بات دے اتے کہندی ہے کہ کاش کملی والا ساڈی غلامی نو قبول فرما لوے۔ یہ تہاڈا نظریہ اور یہ تہاڈا ارادہ ہے، لیکن میں مصطفیٰ کی کہنا پیا، توجہ ہے، میں مصطفیٰ کی کہنا پیا۔ حضور علیہ السلام نے فرمایا صحابہ سن لو، حضرت بلال حبشی ایسا میرا غلام ہے کہ جنہوں میں بازو تو پکڑ کے میں اج دعویٰ کرنا کہ بلال میرا، بولو، جنہوں نبی آکھے بلال میرا، اور پھر یقین جانو معراج دی رات میرے اور تواڈے کملی والے صلی اللہ علیہ وسلم جنت دا مشاہدہ کرن جا رہے ہیں، اور کملی والے فرما دے نے میں جدو جنت دا مشاہدہ کرن جا رہا ساں تے مینوں بلال دے جوڑیاں دی آواز آئی۔ دیکھیے کون بلال؟ مینوں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دے جوڑیاں دی آواز آئی۔ جدو حضرت بلال حبشی نبی پاک دے نال مکی زندگی گزار کے جدو مدینے دی زندگی وچ گئے، ایک یہودی کلو حضرت بلال حبشی نے پیسے لے ادھارے۔ سنیے سنیے کون بلال؟ سارے کہہ دو سبحان اللہ۔ کون حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ؟ آپ نے ادھارے پیسے یہودی کلو لے، اجے ایک پورا ہفتہ رہندا سی، انہیں بلا کے کیا ہو کالے رنگ والے ادھر آ، بولو بولو، اور کالے رنگ والے ادھر آ، کیونکہ بولن لگے کوئی نہیں ویکھدا، یہ یقین دہانی نہ لرز کرنا۔ کالے رنگ والے ادھر آ، اگر تو میرا قرضہ واپس نہ دیتا پھر میں تیری ڈنگرہ تے ڈیوٹی لا دیاں گا۔ حضرت بلال حبشی ہولی ہولی کملی والے دی بارگاہ چ پہنچے، بڑے ادب نال بیٹھ کے عرض کیتی آقا اجازت ہوئے تے میں مزدوری کر رہا ہوں۔ نہیں تسی جاگ دے نہیں ہے جے۔ عرض کیتی آقا جے اجازت ہوئے تے میں مزدوری کر رہا ہوں۔ حضور فرمایا بلال مزدوری تے تو؟ آقا مینوں اجازت دیو میں مزدوری کر رہا ہوں، مزدوری کر رہا ہوں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بلال خیر ہے؟ عرض کیتی آقا فلاں یہودی کلوں قرضہ لے آیا، انہیں منو بلا کے اجے ہفتہ بقایا رہندا ہے، انہیں آکھے آیا اگر منو کالے رنگ والے اگر منو پیسے تو نہ دیتے تے میں تینوں ڈنگراں تے پھر لا دیاں گا، ڈنگراں تے ڈیوٹی لگا دیاں گا۔ کملی والے اے گل تے منو وارا نہیں کھاندی۔ جدو تریجی واری بلال نے عرض کیتی آقا اجازت دے وہ میں مزدوری کر کے پیسے کما کے اجے ہفتہ رہندا او دے پیسے دے دینا، میری سرکار فرمایا جا بلال چلا جا، دل تے نہیں مندا کیوں تو محمد دا غلام ہے، دل تے نہیں مندا۔ میرے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جا بلال چلا جا۔ اجے بلال راوی کہندا بلال جے اپنے گھر نہیں پہنچیا، نبی پاک دے کول مال غنیمت آ گیا، اونٹ بھرے ہوئے نے مال آ گیا، میری سرکار نے بلال دے پیچھے بندہ ٹور دیتا، فرمایا انہوں آکھی مزدوری نہ کرن جا کیونکہ محمد دی مرضی کوئی نہیں سی۔ حضور فرمایا بلال ہے جدہ قرضہ دینا ہی۔ بلال تے نبی ساری رات مسجد نبوی وچ بہ کے مال غنیمت ونڈ دے رہے، نہ بلال کر گیا نہ مصطفیٰ کر گیا۔
نہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ گھر گئے تے نہ کملی والے گھر گئے. کون بلال؟ حضور فرمایا نوکر میرا ہوئے تے ہن تو غیران دی نوکری کرے کم بن جاواں جے مدینے والے ماہی دا کم بن جاواں جے مدینے والے منہ کھولو ذرا کم بن جاواں جے کم بن جاواں جے مدینے والے ماہی دا دنیا تے ہور مینوں کچھ بھی نہیں چاہیدا دنیا تے ہور مینوں کچھ بھی نہیں چاہیدا. کون؟ بلال حبشی. مدینہ طیبہ دا شہر ہے. سبحان اللہ. سارے کہو سبحان اللہ. مدینہ ایک ایسا شہر ہے میری سرکار نے فرمایا میرے غلام میرے امتی آقا حکم فرمایا اگر لاش دا مل پانا چاہنے میرے مدینے آ کے مر جا. اگر لاش دا مل پانا چاہنے میرے مدینے آ کے مر جا. فرمایا اگر لاش دا مل پانا چاہنے مدینے آ کے مر جا میں تیری شفاعت بھی کرا لواں گا نالے اپنا گوانڈی بھی بنا لواں گا. فرمایا کہ میرے مدینے مر جا پسے مرگ. اعلیٰ حضرت چھوٹے بھائی ارشاد فرماتے نے مٹی نہ ہو میری برباد پسے مرگ الہی جب موت آئے تو مدینے کی ہوا ہو. میرے اور تھوڑے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے غلام میرے امتی اگر اپنی لاش دا مول پانا چاہنے تے فرمایا میرے مدینے آ کے مر جا. حضرت بلال حبشی فرماندے نے مکی زندگی وچ بھی میں نبی پاک دا نوکر ساں جدو مدینے دی زندگی آئی تے ادوں بھی میں نوکر ساں. سرکار بلال فرماندے نے ایک دن میں فجر دی اذان پڑھی اذان پڑھ کے بنے نکلیا تے مینوں پتہ لگا زارا دے گھر وچوں رون دی آواز آئی ہے. واہ بلال حبشی تیری عظمت تو قربان. حضرت بلال حبشی فرماندے نے مینوں رون دی آواز آئی میں زارا پاک دے دروازے نو دستک دیتی اندروں کنیز آئی آ کے کہندی ہے کون؟ اگو بلال بڑے ادب نہ کہندا ہے غلام بلال میں غلام بلال میں غلام تے زارا دا بوا ہوئے تے بلال دی بولی ہوئے پھر کیسا سمائے ہوئے گا مدینے دی گلی ہوئے ادھر بطول دا کارے ادھر رسول دا کارے تے حضرت بلال حبشی جناب بطول دے دروازے نو دستک دے رہے نے جتھے جبریل بھی خم کھان دے جتھے جبریل بھی ڈر کے ہاتھ مار دے اس دروازے تے دستک بلال دیتی اندروں کنیز بول کے کہندی ہے دستک دین والے تو کونے
بلال فرماندے نے میں غلام بلال اندروں پتا کرو رون دی آواز کیوں آ رہی ہے کون روندا پیا انہاں آکھیا جناب سیدہ چکی پی رہیاں نے امام حسن روندے نے پہ بلال نے آکھیا سیدہ نو کنیز آکھو تسی شہزادے نو چپ کرا دو میں تواڈی چکی پی لینا واہ بلال تیرے بختاں تو قربان جاواں تو اس چکی نو پین لگ پیا جنوں فرشتے پیندے رہے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ سلطانیہ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کیسا خوش نصیب وجود ہے آپ فرماتے نے کنیز نو میں عرض کی تھی سیدہ نو کہو تسی پتر نو چپ کرا لو رون والا کون امام حسن علیہ السلام سیدہ دی چولی وچ امام حسن علیہ السلام نے کون حسن آپ پہ روندے نے بلال حبشی نے آکھیا تسی انہاں نو چپ کرا لو چکی میں پینا چکی پیندے رہے چکی پیندے رہے بلال تے ایسی مستی تاری ہو گئی اگر کوئی ناراض نہ ہوئے تو میں ایک گل کرنا جنہیں زارا دے بوئے تے چکی پیٹھی ہے نہ پکھا مرے نہ مر کے مرے جنہ زارا پاک دے دروازے تے چکی پیٹھی ہے سرکو سبحان اللہ جنہ زارا پاک دے دروازے تے چکی پیٹھی ہے انہاں کلو پوچھ کے ویکھو حضرت دائیا قلبیہ جی صاحب اے اوے جڑا جبریل دائیا دی شکل بن کے آؤندا رہا صاحب روز الشہداء نے لکھیا ایک دن امام حسن تے حسین بچے نے دائیا قلبی دی شکل جبریل بن کے آیا حکیم صاحب امام حسن دوڑے دوڑے گئے حسین بھی دوڑے دوڑے گئے جا کے دائیا قلبی دیاں جیباں ٹون لگ پہ میری سرکار نے دوروں فرمایا بچیو اے دائیا قلبی نہیں جے نانا جی کون کو جبریل بڑے ادب دے نال انج دوویں ہتھ بن کے کہندا سونیا چپ تے کر جاؤ جدو زارا تھک جاندی رہی ہے چولہا بھی میں ہی چلاندا رہا جدو زارا تھک جاندی رہی ہے چولہا میں ہی چلاندا رہا ہاں پر مینوں اج دسو اے میریاں جیباں کیوں پہ ٹوندے نے کہ جدو دائی آیا ہوندا ہے حسن حسین لی چیزاں لے کے آوندا ہے تے توں تے جبریل عرض کیتی آقا انہاں تے کسے ہٹی تو لے ہونا ہوئے گا مینوں کیڑی دیر لگنی ہے جبریل نے سجا ہاتھ انج کیتا کھبا انج کیتا جنہیں جنت دے فروٹ سن حسنین دے سامنے رکھ جنہیں جنت دے فروٹ سن حسنین دے سامنے رکھ دیتی چکی پیندا رہا کون حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ چکی پیندے رہے چکی پیندے رہے کدی چکی فاطمہ دے گھر وچ چکی فاطمہ دی چکی میں ایک سال جدو پہلے سال حج کرن گیا صحاب صفہ تے ایک بابا بیٹھے جدی تقریباً 65-70 سال دی عمرے سریکی ڈیرے اسماعیل خان دے رہن والا میں او دے قریب ہو کے بڑے ادب نال پوچھنا بزرگو تسی کتھوں دے رہن والے ہو وہ اپنی سریکی زبان چاہتا ہے میں جناب ڈیرے اسماعیل خان دے رہن والا تے میں کہے تھے کنا چیر ہو گیا تو انہوں نبی دے دروازے تے انہیں آکھیا تقریباً 55 سال ہو گئے نے میں درزیاں دا کام کرنا ہوا تے کہنے لگا بچڑا جے ناراض نہ ہوئے تے سچی گل دساں میں سیدہ پاک دی چکی دی زیارت کیتی ہوئی ہے
میں سیدہ پاک دی چکی دی زیارت کیتی ہوئی ہے میں سیابے صفہ تے بیٹھا ہویا سا میں کہا بابا جے ناراض نہ تھی میں تیریاں اکھاں دا بوسا لے لواں مینوں ہس کے کہندا بچڑا بوسا لے لا پر اے مدینہ ہی ذرا ہوش نال بوسا لویں میں کہ میں تیریاں اکھاں دا بوسا اس واسطے نہیں لیندا کہ تو ڈیرے دے رہن والا ہے میں نانا ایک تے میرے یار دا رہشی ہے دوجا تو سیدہ دی چکی ویکھی ہوئی ہے تے میاں صاحب فرماندے نے جنہ اکھیاں میرا دل بر ڈیٹھا تے او اکھیاں تک لیاں تسی ملیو تے ساجن ملیا ہن آساں لگ پیاں حضرت بلال حبشی فرماندے نے میں چکی پین لگ پیا سیدہ پاک دے گھر دے اندر میں جدو چکی پین لگ پیا بالآخر اذان دے بعد کتنا کو ٹائم ہوندے چٹا دن چڑھ گیا حضور نے فرمایا بلال نے تکبیر کہنی سی تے جماعت کھڑی ہونی سی سرکار نے نبوت دی نظر پھیری سجے کھبے ویکھیا بلال نہ نظر آیا فرمایا تسی تکبیر پڑھو جماعت کھڑی ہو گئی بلال حبشی بھی آگے پڑھی گئی نماز میری سرکار فرمایا بلال کتے گیا ہویا سے عرض کی تھی آقا زہرا دی چکی پیندہ رہا سونیا دروازے تے پہنچیا مینوں رون دی آواز آئیے میں دروازے نو دستک دے بیٹھا اندروں آواز آئیے امام حسن علیہ السلام پہ روندے نے میں عرض کی تھی چکی میں پینا سیدہ نو کہو تسی لخت جگر نو چپ کرا لو سونیا پھر میں نو سمجھ نہیں لگی کیڑے ویلے دن چڑھ گیا علامہ رومی رحمت اللہ علیہ آپ فرماندے نے اونٹ مستی آئے ہوئے بولو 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 اونٹ مستی آئے ہوئے فرمایا جتھے من پار چک دے دو چک لین دے جدو اونٹ اپنی مستی وچ ہوئے من دی بجائے دو من پار چک لین دے تے للکارا مار کے اٹھ دے فرمایا بندے تو بھی عشق دی مستی وچ ریا کر پھر تیریاں راتاں جاگن لگیاں ہوش نہیں روے گی اے بندے اگر تو عشق دی مستی وچ ہوویں گا رات تینوں کئی واری تساں ویکھیا یار ساری رات نا سینما ویکھدے رہے ہیں فلم ویکھدے رہے ہیں ایک لاتے کھلوتے رہے ہیں نیندر نہیں آئی تے کئی واری تساں ویکھے مسجد وچ بیٹھ کے نا تکے نال ہی نیندر آوندی ہے تکے نال ہی اگے بیٹھے اونگ پہ لین گے وجہ جتھے اگ بلدی ہوئے کدی نیندر آئی ہے نہیں تے جدو نیکی دیاں گلاں سنو نا تے بہشت دے بوئے کھول دینے سرکار فرمایا بہشت دے بوئے کھول دینے تے ادھروں جدو ٹھنڈی ہوا ہوندی ہے نا تے دماغ معطر ہوندا ہے تے جدو دماغ نو ٹھنڈک پہنچی ہے اسے ویلے ہی نیندر ہوندی ہے کیوں بھئی ایویں ہی ہے تے کئی واری ویکھے آگے بہ کے ستے ہوندے نے واز کرنے والا واز کردا رہندا ہے تے حضرت بلال حبشی فرماندے نے چونکہ میں محبت وچ چکی پیندا رہا ہاں تے چکی وی دارا پاک دے دروازے تے پیٹھی ہے
سرکار نے بڑے پیار نال فرمایا بلال کتھے گیا ہویا سے؟ عرض کیتی آقا زارا دے دروازے تے گیا وہاں رون دی آواز آئیے، میں دستک دیتی ہے، پتہ لگ گیا جناب امام حسن پہ روندے نے، سیدہ چکی پیاں پیندیاں سن، میں عرض کیتی ہے چکی تسی میں پی دینا، تسی امام حسن نو چپ کرا لو۔ عرض کیتی آقا پھر کی دساں؟ چکی فاطمہ دے کر دی پیندہ تھا بیا، آقا مستی ویچی پتہ ہی نہیں لگا دن کدوں چڑھ گیا ہے، میری سرکار ناراض نہیں ہوئے، فرمایا صحابہ جان دے ہو میرا بلال کون ہے؟ کملی والے کون ہے؟ فرمایا بلال بڑے نصیباں والا ہے، محمد دے گھر دی بھی نوکری ملی ہے، فاطمہ دے در دی بھی نوکری ملی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، خطیب پاکستان حضرت اللہ محافظ مشتاق احمد صاحب سلطانی۔ آپ فرماندے نے میں مدینہ پاک دی زندگی بڑے سونے رنگ نال گزاردا رہا، میں حضور دے نال نال بولو حضور دے نال نال میں رہا ہاں، حضور دی نوکری وچ رہا ہاں، ایک کڈی شان بلال دی، سارا جہان نبی نال پیار کرے، میرا نبی بلال نال پیار کرے، کڈی وڈی شان ہے۔ پھر ایک کو بھی مقام آیا جڑے ویلے مکہ فتح ہویا، میری سرکار فرمایا بلال ذرا اج کعبے دی چھت تے چڑھ۔ سنو سنو کون بلال؟ اے پیارے بلال جی آقا، فرمایا آج ذرا کعبے دی چھت تے کھڑا ہو جا۔ کملی والیا کی کراں؟ فرمایا آج میں کافرانو دسنا چاہنا، ایس میرے بلال نو اینا گلیاں وچ کسیٹے آجے، ایس میرے بلال نو انیاں تکلیفاں دیتیاں جے، اج محمد دی غلامی دا سلائے وے، سارا جہان کعبے والمو کر دے، محمد دی غلامی دا سلائے وے، اج کعبہ بلال دے قدمہ دے تھلے سلطانی صاحب کمال کر اج کعبہ جڑا ہے، اور کافرانو اے بڑا تیان سی، پتہ نہیں اج محمد عربی نے کی کرنا ہے، پتہ نہیں ساڑھے نل کیڑا سلوک کرنا ہے۔ حضور فرمایا جڑا ابو سفیان دے گھر چلا جائے وہ بھی امن، جڑا اپنا بوا بند کر لے وہ بھی امن، اور جڑا حرم دی جو وچ آ جائے، حرم دے سین وچ آ جائے انہوں بھی امن۔ کافرہ سمجھیا پتہ نہیں آج حضور علیہ السلام سنو گل، آج صاحب مکہ فتح کرن دے بعد کیونکہ قریشی جننے سننا وہ حضور دا دادکا کار سی، حضور نا دادکیاں نو نا تو بھی للہ ہے، ابھی للہ ہے، ابھی للہ ہے، ابھی للہ ہے۔ ایک بڑھا جے انصاری بولیا، بول کے کہندا مرن نو اسی تے کھان نو قریشی، پھر بھی کملی والے دادکیاں دا اتحان آیا ہی نا، اسی بھی انصاری ہاں، اسی بھی تو اڈے کچھ لگنے ہاں۔ میرے مصطفیٰ نے فرمایا سودا وارے چلے، انصاری نے کیا کہا تھا؟ فرمایا انہوں میں مال تے رکھی ہونا تو انہوں جمال تے رکھ چھڑیا اور سودا تو سکی لینا ہے۔ کیا بات سلطانی صاحب، فرمایا میں انہوں دنیا دا مال پیا دینا، تے فرمایا اللہ دی محبت وچ بھی میں ہی ہاں، تے تسی اس گل تے راضی نہیں کہ مدینے والے ہو تو انہوں میں اپنا آپ دیتا ہے، تو انہوں میں اپنا آپ دیتا ہے، تے جنہوں نبی لب جے سودا چنگا نہیں۔ علامہ شیخ عبدالحق محدث دہلوی نے فرمایا جدو حضور مدینہ پاک پہنچے نا تے نجاریاں دا ایک گھر سی حضور دے گوانڈ، او کڑیاں نا نکیاں نکیاں مکان دی چھت تے چڑھ گئیاں تے اچھی اچھی آکھن مدینے والے ہو سانو بھی ویکھو، مدینے والے ہو ساڈی بھی آ کے زیارت کرو۔ او سارے بندے ایکو جے نہیں ہوندے،
ایک نے آخیا سانو پتا تہاڈی قوم نجار ہے، نجاریاں قوم نال تہاڈا تعلق ہے، تے تہانوں کوئی لال لگ گئے نے جڑا بار بار کوٹھے تے چڑھ کے رولا پائے جے سانو ویکھو سانو ویکھو۔ اس آخیا ہن اسی بختاں تے ناز نہ کریے، ہے تے اسی قوم نجارے وچ ہی سن، نجاری قوم نال تعلق ہے ساڈا، ایدے وچ شک کوئی نہیں، پر اسی اس واسطے کوٹھے چڑھ کے کہنی ہیں ساڈی زیارت کر لو، ساڈے گوانڈ جو محمد آ گیا ہے، کیا بات سلطانی صاحب، ساڈے پڑوس وچ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لائے نے۔ ایمانداری نے دسو جڑا محمد دا پڑوسی ہوئے وہ تے ایڈا فخر دا دعویٰ کرے تے جنہوں محمد بغلے چلائے کے لمحہ پہ جائے، پھر اس ابو بکر دی شان دا کیا کہنا، پھر اس عمر فاروق دی شان دا کیا کہنا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے وقت گزردا گیا، جدو میری سرکار دے وصال دا ٹائم آیا، مسلمانوں غور کرو، بلال حبشی فرماندے نے نبی پاک دے وصال دا ٹائم آیا، میاں صاحب دا رنگ فرماندے نے ٹر گئے نے او دلدار دلانے اتے وطنوں چک مہارا بستی سنجی دس دی یارا کنڈ دیتی جد یارا ہو کے ہاڑے تے ہجر دے اتھرو دے گیا یار سگاتا مڑ نہیں آیا دل دا جانی، مڑ نہیں آیا میرے دل دا جانی۔ کلے بلال دی گل ہی نہیں، حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دا پانجا غالب ناب دا نام عبداللہ وصال محبوب تو بعد ایک دن جا کے ماسی دے بوئے نو کھڑکایا، کہندے نے خالہ نبی نو باہر بھیجو میں زیارت کرن آیا وہاں۔ آپ نالے سین میں چاہ رہی نے نالے بول رہی نے بیٹا حضور تے پردہ کر گئے نے، ہجر دا غلبہ نے اگاں ہو کے کہندے نے خالہ نبی تے اندر انہوں باہر بھیجو میں ملن آیا وہاں۔ جڑے ویلے پانجا سی سین میں کھڑا ہو گیا، ماسی نے کیا پترا ضد نہ کر، نبی تے پردہ فرما گئے نے، جے تو آکھیں تے میں کوئی نشانی لیا کے وکھا دیاں۔ حضرت میمونہ فرماندیاں نے میں اندر گئی، جس شیشے وچ کملی والے چہرہ ویکھ دے سن، میں وہ شیشہ چک کے لے آئی، فرمایا لے نبی دی نشانی ویکھ لے، اس نشانی وچ میرا کملی والا چہرہ ویکھ دا رہے، لے تو چہرہ ویکھ لے، او آئینہ ویکھ لے۔ صحابی فرما دینے قسم رب ذوالجلال دی چاہی دا سیے کہ شیشہ سامنے کردہ چہرہ میرا نظر ہوندا، فرما دینے محمد دے عشق وچ بیٹھا ہویا سا، جدو شیشہ سامنے کیتا میری صورت پراں ہو گئی، محمد دی صورت نظر آئی۔ مصطفیٰ علیہ السلام دی صورت نظر آ گئی۔ کون؟ بلال حبشی۔ حضور دے پردہ کر جان تو بعد مدینے دے بالا نو پوچھ دینے تسا میرا محبوب نہیں ویکھیا، تسا میرا دل پر نہیں ویکھیا، تسا میرا یار نہیں ویکھیا، کدی مدینے دی اوس گلی وچ
کدی اس گلی وچ بالا نو پوچھ دینے ایک دن ہار کے ابو بکر دے کول بہ گئے کہندے نے خلیفہ وقت میں نے چھٹی دے دے میرا مدینے وچ دل نہیں لگدا میں نے چھٹی دے دے میرا مدینے وچ دل نہیں لگدا دیگر ہوئی صبح ہوئی تدیگر ہوئی پنچھی گرانو آئے او نہیں آندے پھر محمد موت جنہ لے جائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بلال حبشی نے بڑے ادب نال کیا منو لج پالا چھٹی دے دے یا میں شام ٹر جاواں یا حلب ٹر جاواں ابو بکر چپ دوجی واری بلال پھر حکیم صاحب کہندے نے مینو چھٹی دے دیو بلال کیا ابو بکر چپ تریجی واری بلال کہندے نے اسے واسطے مول لیا ساجے کہ میں گروی کر کے رکھ لواں اگو ابو بکر رو کے کہندے نے بلال کدی سوچی نا میں تینو اس واسطے مول نہیں سی لیا کہ میں گروی کر کے رکھ لواں ہن یار ٹر گیا ہے تو میرے یار دا مؤذن ہے جدوں میرا دل اداس ہوئے گا تینو ویکھ کے دل نو ٹھنڈ پالا میں اس واسطے تینو جان نہیں دیندا وچھوڑا ہے وچھوڑا آ کے رہندا وچھوڑا ہے وچھوڑا آ کے رہندا حضرت بلال حبشی دی بات نہیں سنو ابو بکر ایک دن صحابہ مسجد نبوی وچ بیٹھے ہوئے نے نبی پاک دے ہجر نے تنگ کیتا جتی بھی پانی یاد نہ رہی اے سب ننگے پیری کتے ٹر گئے جتھے شام نو راہ جاندے اتھے جا کے کھلو کے کہندے نے کملی والے کدوں آویں گا کملی والے کدوں تشریف لے آویں گا انج شام دے رات کھلو کے روندے نے پہ ہجر دے مارے نالے کہندے نے سونے آیا جا میری اجڑی چوک وسا جا کملی والے کدوں آویں گا کدوں آویں گا سونیا کدوں مہربانی فرمائے گا آپ فرماندے نے میں صحابی دوڑے دوڑے آئے ویکھیا کہ ابو بکر کدھر گئے نے جوڑا پانا یاد نہ رہا ننگے پینی شام دے رات کھڑے ہو گئے طبقات الکبریٰ دی اندر ذکر ہوندا ہے ایک بندہ یا کے پھڑ کے کہندا امیر المومنین ایتھے کھلوتے ہوئے ہو کہنے لگے کدی کدی میرا محبوب شام نو جاندے سن پتہ نہیں یار نے کدوں ہونا ہے انہیں آکھیا چلو میں تانوں واپس لے چلا کملی والا تے حجرہ عائشہ وچ آرام فرمائے ایک صحابی دی بات نہیں ابو بکر دی بھی انج حالت مدینہ دی گلی چارے نے ویکھے ابو بکر روندے نے پہ کسے پوچھے ابو بکر امیران دا اے آل غریباں دا کی بنے گا آپ نے فرمایا کی مطلب اکھے تسی روندے ہو پہ آپ نے فرمایا نہ پتر دا غم نہ تھی دا غم نہ یزید و قارب دا غم فکیف الحیات لفقد الحبیب ٹر گئے نے ہن دل دے جانی ٹر گئے نے ہن دل دے جانی مار ہجر دی کانی ٹر گئے نے دلدار دلان دے کون روے ہن تھوڑا سب روگاں دا روگ محمد جس دا نام چھوڑا حضرت سیدنا بلال حبشی
ابو بکر کو اجازت لئی تے شام ٹر گئے سنو کون بلال سارے کہو سبحان اللہ واہ بلال تیری عظمت تو صدقے جاواں ایک دن بلال فرماندے نے مینوں حضور ملے بلال نو حضور ملے آپ نے فرمایا میرا مدینہ کیوں چھڑ دیتا ہی کیوں مدینہ چھڑے آئی آقا تسی جو نظر نہیں سویوں دے میں اس واسطے مدینہ چھڑ دیتا ہے میری سرکار فرمایا واپس آ کیڑا نقشہ پیش کراں بلال جدو مدینے آیا صحابہ فرماندے نے سانو اج انج محسوس ہویا جویں محمد دا وصال ہی اج ہویا جڑے ویلے بلال حبشی آئے مدینے وچ کوہرام مچ گیا مؤذن رسول آ گئے سارے صحابہ نے آکھیا امام حسن تے حسین لو بلال نے کسے دی گل ٹالنی نہیں ٹال چھڈے گا پر دوتریاں دی ٹالنی نہیں تسی آکھو تو صحیح بلال نو اج اذان پڑھے اج اذان پڑھے میرے دوستو ذرا غور تے کرو وصال محبوبے تے بلال نبی دے قدم اچ کھلو کے کہندے نے جنوں شامو جا جا بلائے جنوں شامو جا جا بلائیے او دے کولوں سونا مکھڑا نہ چھپائیے یا رسول اللہ پتہ چل گیا ارادہ کر کے شام وچوں نبی دے روزے تے آنا یہ بلال دی سنت ارادہ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزہ پاک تے آنا ہے صحابہ دی سنت حضرت عمر فاروق فرماندے نے میں جدوں بار کسے ملک وچ بھی جاندا ساں واپس آ کے جب تک مصطفیٰ دے روزے تے نہیں سا جاندا میں گھر نہیں سا جاندا پتہ چل گیا محمد دی قبر تے جانا عمر فاروق دی اے صحابہ پاک دا طریقہ ہے سارے کہو سبحان اللہ ارادے نال نبی دی قبر تے جانا اے صحابہ دا طریقہ ہے اللہ اکبر وہ عاشقاں دا تے وکھرائی رنگ ہے حضرت سید احمد رفائی سید ہوئے نے آپ فرماندے نے کدی کدی میں سلامی حضور نو ہواواں دے ذریعے بھیجدا ساں کدی قاصداں دے ذریعے بھیجدا ساں ایک سال ایسا آیا میں بنفس نفیس نانے دی قبر تے حاضر ہویا تے رو کے عرض کیتی آقا اگے تے سلامی کالدا ساں ہن میں آیا واں تے تہاڈا دوترا واں تسی میرے نانے ہو تے نانکیاں دے گھر دوترے ہون چاہ نہیں ہوندا تے نہ مزار مانگنا نہ وار نہ کار نہ مال نہ جاہو عشمت کدی اج تسی قبر چو ہاتھ باہر کڈو نا جڑے ہتھاں نو حسن حسین چومدا رہیا میں بھی چومن واسطے آ گیا ہے نا اے ایک نبی دا نواسا ہے تے گل کنے لکھی ہے فضائل حج دی اندر علامہ زکریا کاندلوی نے لکھیا کہ جڑے ویلے سید احمد رفائی نے ارادہ کیتا کہ نانا جی قبر چو ہاتھ باہر کڈو بولو قبر چو ہاتھ باہر کڈو نبی نے ہاتھ بننے قبر وچوں کڈ دیتا آپ فرماندے نے ایک بندے نہیں ویکھیا 90,000 آدمی نے محمد دا ہاتھ ویکھ لیا ایک آدمی نے ہاتھ نہیں ویکھیا 90,000 آدمی نے نبی دا ہاتھ ویکھ لیا حضرت شیخ عبدالقادر جیلانی 11ویں والی سرکار آپ فرماندے نے میں بھی اس خوش نصیباں وچ میں بھی شامل تھا میں بھی اپنے نانے دا ہاتھ ویکھیا جدو روزہ پاک چوں باہر آیا میرے نانے دا ہاتھ
حضرات ذرا غور کرنا، بلال حبشی فرماندے نے میں پھر مدینے تو واپس شام گیا، میرے موت دا وقت قریب آیا تے میں دعا کرنا، بیگم میرے کول بیٹھی ہوئی ہے، بیگم روندی ہے پئی، بلال ہسدے نے پے، دیکھو مخالف گل، بیگم روندی ہے بلال ہسدے نے پے۔ بیگم نے بڑے آرام نہ پوچھیا بلال تو کیوں ہسنے؟ انہیں آکھا بیگم تو کیوں رونی ہے؟ انہیں آکھا نہ میرا تی ہے نہ کوئی پتر ہے، میں نے کوئی اماں کہن والا ہوندہ تے میں نہ روندی، ویڑا ویلا ہو جائے گا، منو اماں ابا کس کہنا ہے؟ منو دسو تے صحیح تو تے جا رہے ہیں، میرا ویڑا ویلا منو ماں کہن والا کوئی نہیں۔ اگو عورت بڑے آرام نہ پوچھ دیئے بلال تو کیوں ہسنے؟ انہیں آکھا تینوں پتہ ہی نہیں بڑی مدت ہوئی ہے، یار دے سینے لگیاں، جدوں میں مرانگا قبر وچ جاوانگا، سرکار آنگے قبر میں سرکار آئے، ان کے قدموں میں گروں، قبر میں سرکار آئے، قبر میں سرکار آئے، ان کے قدموں میں گروں، گر فرشتے مجھ کو اٹھائے، ان کو میں یوں کہوں، گر فرشتے مجھ کو اٹھائے، ان کو میں یوں کہوں، کی کہاں؟ گر فرشتے مجھ کو اٹھائے، ان کو میں یوں کہوں، اب میں پائے ناز سے اے فرشتوں کیوں اٹھوں، اب میں پائے ناز سے اے فرشتوں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، سبحان اللہ۔ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ داتا صاحب کشف المحجوب فرماندے نے کہ میری منزل اڑی ہوئی سی، میں ملکاں دی سیر کردہ کردہ حضرت بلال دی قبر تے شام وچ پہنچیاں تے قبر تے بہ کے بڑے رام نہ کہنا تو عاشق رسول ہے، میں اولاد بطول ہوں، میرا بھی کوئی کام کر دے، مطلب کی سی میرا بھی کام کر دے۔ داتا صاحب فرماندے نے بیٹھا قبر تے شام وچاں تے بینا کیاں کہ میرا نانا باب بنی شیبہ اے جتھے صفا مروہ کری دی ہے نا، اے دے درمیان جتھے نیلی بتی ہے، ایسا اگلے پاسے باب بنی شیبہ چھوٹا جا لکھیا ہنوی آئے ہنوی حرم چاہے آپ کہندے نے میرا نانا باب بنی شیبہ چو نکل دا پیا تے بگل وچ ایک بڑھا جا بابا ہے، چٹی ہو دی داڑھی ہے، بڑے آرام نال او بگلے چے تے میں دلیل ہی کیتی ہے ایڈا سونا تے پھر میں نے نانے دی بگل اے کون ہے جڑا نانا دا بگل گیر ہے؟ آپ نے فرمایا علی اجویری تینوں پتہ ہے کون ہے؟ عرض کیتی نانا جی میں نے تے نہیں پتا، فرمایا اے تیرا امام جنہوں امام اعظم ابو حنیفہ کہندے نے، اے تیرا امام ہے جنہوں امام اعظم ابو حنیفہ کہندے نے۔ پھر کہندے نے کہ پھر میں نے پتہ لگا کہ امام اعظم دا اتنا مقام ہے۔ تو آپ فرماتے نے شام وچ بیٹھے ہیں میں نے نانے دی زیارت نصیب ہو گئی، تو پھر میں عرض کیتی نانا جی آج تے میری عبادت تے تہجد دا مل پہ گیا، جے کل پھر میرا ملن تے دل کرے تے کی کراں؟ آپ نے فرمایا علی اجویری عشق نہ درود تو پڑھ لویں، جے تیرے کلو نہ آیا گیا تے میں محمد آپ آ جاواں گا۔ حضرات محترم اج بھی بلال حبشی دی مزار مبارک شام اندر ہے،
اللہ میری تے تواڈی حاضری نو قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین